کرو اللہ سے رقبے دیتے نا ول بیاں رقبے دی تڑپ نہ رکھو میں ایک دفعہ مدینے تھے سرکار دی پاک بارے گیا جی کہ صحابی یاد رہتے ہیں یا رسول اللہ غربت ولیٹ گئی ہے کیا کرا نبی فرمایا عمرہ کی تھی یا رسول اللہ کے ٹکر پرانے کی سرکار دی آتے پاک فرمایا جی اگر اون گھاٹ چکی تے ہوندی راج دے چا مگر ول کہتی تھی فرمایا تجارت ہوندے نال کر کنا گھاٹا تھیندا یہ جڑے زمین دے چٹے ودے مرے نے پتے پیچھو ہی کول پڑھ دیں نہیں پر پتے دعا دے بوک بس جڑے کچھ بان بن گئے نا یہ کچھ شکر منگو چاہتے صبر کرو چاہ اللہ دی پاک بار گئے آکو چاہ ڈھک گئے بھل چے کچھ میل پہ میں مدینے تھے خدا دی قسم دنیا دے ہر کونے تے ونیو وال بنیان دا روح نہیں کرے دا اتے ونیو وال آمان دا روح نہیں کرے اقبال کو پوچھا گیا مدینے کیوں نہیں میں دا آپ فرمایا جھوٹا تھی ماں کیا جھوٹا تھی ماں کہ کیوں آپ فرمایا میں ہاں نبی دا عاشق ایدوارو بدنے کو پتہ لگے نبی دا عاشق ہے نبی دا دیوانہ آپ فرمایا متن بنیا تے جیندہ بل واپس آنا وہاں کہ کیوں آپ فرمایا جلے دیوا بلدہ پہ ہوئے پروانے ویندے نہیں وہاں کہ جی فرمایا پروانے وال جیندے واپس آنا نہیں ہوتے مر ویندے وہاں کہ وہ عاشقی شمع دا ہے آپ فرمایا پروانہ عاشق شمع دا ہے وہاں کہ جی آپ فرمایا اسعید دیوانے محمد دیں جے کیڑا واپس نہ آوے تھے اساں جیندے واپس آونیو ساکو عاشق کون آسی بلتا سادے کلو ہو پروانہ بازی کہنوے سی چلو بیٹھا میں لاہور دی سرزمین تے راساں سڑدا راساں محمد دے عشق وچ مردا مدینہ اور مدینہ دی سرزمین تے جڈن ونیا ہے اچھا نہ بلائے نہ بلائے ہے بیچو دھاڑ دھاڑ گھتی نہیں انہیں نال حکومت کیا کیتے پوری زندگی واسطے داخلہ ہی بند کر اور انہیں روندے بدن سیادے نال سیاسی انتقام تھے پلیتوں قرآن کہنا بے پڑھا رب دی ذات پاک نے واضح طور تے فرما رہی تھا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجهروا بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون ہر دے دروازے تے ونجا ہے اپنے رنگ وچ اپنے ڈھنگ وچ ونجا ہے پر محمد دے دروازے تے وا ہے قرآن دے رنگ وچ کیا کروں اللہ دی ذات پاک فرمائے میرے گھر وچ وائے اونچا بلائے اور جلے میرے یار دے دروازے تے ونجا ول جھکم کیا کروں فرمایا میرے دروازے تے تلبیہ پڑھائے لبیک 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 اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک پر ایک کرائے جگن میرے یار دے دروازے تے ہے نا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی والا اپنی آواز میرے محمد کی آواز اونچی ہی وجہ واسطے جلے اسرائیل نبی سی دے دروازے دے بعض روایتیں چاہتے آدھے کنڈی کھڑ گئی بعض روایتیں چاہتے یا میں آدھے رکے تو جلے رکے یہ پران دی ہوا جو نبی دے دروازے دے جو لگی ہے آقا سے کو خبر تھی گئی ہے سرکار دی پاک میں حضرت ابوبکر صدیق کو فرمایا ابو بکر جی فرمایا جڑا بارو سریندہ کھڑے ایک وقت آج چلا ونے کالا حضرت ابوبکر صدیق فرمیندے عربی جوان کو وہیں ریٹم سونی دیں شکل آئی میں کہ سیدہ حکم نام ہے آقا سے فرمیندے بیٹے فرمیندے آج چلے ونیو کالا ہے آپ فرمیندے جلے سویرے وال آدھے رکے ہوا دا جھونکا دروازے کچھ لگے آقا دیتے پاک فرمایا ابو بکر جی فرمایا کالا لاج بات آیا کھڑے آپ فرمایا کیا کہا فرمایا کو آج چلا ونیو تے کالا ہوئے جلے تری دیوان آتے بال رکے دا جلے رکے رب دی ذات پاک نے فرمایا جبریل یا رب جلیل فرمایا پوچھا ادریل کتے ادریل جی کتے فرمایا مدینے فرمایا کیا کھڑا کرے نے فرمایا تری دی نوارے محبوب دے در تے ویندا کھڑا میرے محبوب دے دروازے تے پہنچ گئے جی آپ نے فرمایا کیا کرن فرمایا وقت پورا تھی گئے محبوب دے دروازے تے ویندا پیاں صحیح اجازت نہیں پے دے اندر ونجا تے روح قبض کرا اللہ دی ذات پاک نے فرمایا جبریل پوچھا ادریل کولوں روح کڈ تے رکھ سی کی اسرائیل دے سا روح قبض کرتے کتھا رکھ سے خالق دی پاک بارگاہ وچ عرض کر دے مولا جتھا جا پاک ہو سی اللہ دی پاک نے فرمایا محمد دے جسم تو کوئی پاک شے بنائی فرمایا کائن بھی بنائی فرمایا اعلی جات رکھسا فرمایا محمد دے جسم تو اعلی شے بنائی فرمایا کائن بھی بنائی فرمایا محبوب دے جسم تو افضل جات بنے سا آپ نے فرمایا محبوب دے جسم تو کوئی افضل شے بنائی مولا نہ اعلی نہ افضل نہ پاک بل اللہ دیاتے پاک فرمایا تو دسا روح کڈ تے کتھاں رکھ سے ادھر اللہ جواب دی تیار کرنے مولا اور تو دسا تیرا حکم کیا ہے
مالک دی ذات پاک فرماوال میں رب دا حکم ربانی ہے جتو روح کڈ واپس اتائی رہا. جتو روح کڈ روح کڈوائی تا ہوا نے تاکہ شمار مخلوق تھی رکھوائی تا ہوا نے تاکہ شمار جدائی اچنا تھی. ہائے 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 ہون جڑا مولوی لفظ پکائی ودن اوڈے وچ تاکہ لفظ پک ونجے. روح کڈوائی تا ہون تاکہ کوئی خدا نہ سمجھ پاوے. روح واپس رکھوائی تا ہون تاکہ کوئی جدا نہ سمجھ پاوے. ہن تیجی دفعہ وال لفظ لینا پیا نہ خدا ہی وے نہ جدا ہی خدا ہی نہ آکھا ہے تے جدائی نہ آکھا ہے. جے خدا دا تصور چکی تو ہے مک باسو جے جدائی دا تصور چکی تو ہے تا مک باسو. نہ خدا پہلے سارے بولو جا عقیدہ ٹھیک کرو جو اپنا نہ خدا نہ جدا. اگر وہ کائنات ذات ہی وے تا کل ہی میرے آمنہ دلہ جڑا رب کولو جدا کہے نہیں. حاجی صاحب ہنا دی کچھ سکھی اور جیڑی جاد ہوتے ستے پن پکی گالے جنت ہے. جنت ستے آسمان دے اتے ہے کتھا ہے سارے بولو الجنت عند سدرۃ المنتہی ستے آسمان دے اتے ہے. پر جلے سائیں زمین دے آون لگے نا اللہ دی تے پاک میں محبوب تو سامنے دے بے زمین دے میں خدا جنت رکھے ستے آسمان دے اتے محبوب تے کو بھیجن تلے جنت کو رکھاں اتے میری خیرت گوارا نہیں کرے دی تو جو ویندا بے جنت ہی چاہیے. آپ نے فرمایا اللہ سی جنت چاہ دے رکھاں کی تھا رب دی تے پاک میں محبوب اختیار تیرا ہے مالک تو ہے مختار ہے کل تو سائیں جتھا رکھ سوچا میں رب راضی ہوں. آپ نے فرمایا اللہ سی رب فرمایا محبوب مرضی تیرے ہاتھ تیرے وچ آگے جویں تو رکھ سیں میں خدا راضی ہوں. نبی سے ایک جنت چ رکھی وے مکے پاک جے کو جنت المعلا آدن بھائی جنت چ رکھی نے ریاض الجنت بھائی جنت چ رکھی نے جنت الغرقت جے کو جنت البقیع آدن. اللہ دا جتھا گھر ہی وے اتھا جنت ایک کی وے جتھا سائیں دا اتھا کئی جنت ہیں. ہن اتھا دو ہی نہیں میں آکھ سکدا کئی جنت ہیں اور کئی جنت دا استدلال کیویں کیتی ودا. آقا فرمیندے قبر المؤمن روضۃ من ریاض الجنہ جتا ایک مومن دی قبر ہوئے میں محمد قدم رکھاں چاہ وہ جنت دا باغ ہے. جتا ایک دفعہ قدم رکھیں وہ جنت دا باغ ہے تے مدینے دے ہر ویلے ٹور دے جودا ہے. تے امام العاشقین بڑا سارا جوان سو تبے خواجہ غلام فرید آپ ایک جادو تے فرض نماز پڑھ دیں بل بئی جادو تے ایک جا مقرر کیتی ہونے سنتا نفلی اتھا ہی پڑھ دیں. سارے واسطے حکم ہے بھئی جلے فرض نماز پڑھی کرو بل سنتا نفلی گھر وائن پڑھی ہوں. کیوں تاکہ بالا کو پتہ لگے. اب بیرائی نماز پڑھتے ہیں اب لوڈو دی کتاب نہ کھلی پیران دی آئی ایٹھے ویلے مل ہنے دے نویں دے ہیں اب بیرائی پڑھتے ہیں چٹیاں ڈاڑیاں تھی ہیں لوڈو بیٹا کھیدان دے وال ساک پا دے آنکھو چابا نیک ہے ترے چار دے ودا سائیں ڈیٹھی ودے ہیں کوئی ایک تک گواہی دیواؤ چاہا. ہائے ہائے اللہ دی پاک بارگاہ وچ دعا بھی نہ کرو. ٹائم پورا تھی گئے 15 منٹ زیادہ تھی گئے 15 منٹ جڑے زیادہ تھے وہی صرف ہی تھائی دے لے آیا مل قبلہ کاری سے براں کہ 15 منٹ اگا جو لوگ پر سا کو پتہ ہوندے جویں اساں جویں لوگ تشریف گھنن انہاں دی اپنی ٹائم دی پابندی ہے ساڈا کوئی نک نموز ہوندے. اسیں کئی جادو تے وعدے شادے کیتی ودے نے کوڑ بھتوڑ ماری ودے نے شالا کرے نک کی بچ پوے وعدہ ہی پورا. قبلہ تشریف گھنا سنکاری اللہ بجائے صاحب